ایتھے؟ اسیں کلے کی کر سکنے؟ سچا، توں جنی تیری صحت، توں کی کر سکنا؟ ودھ توں ودھ خارش ای کر سکنا نکھتی دیا۔ ایڈا ماڑا توں، ایڈا کمزور اے۔ اینا اوہ تہاڈی زبان نوں مس کر رہی اے نا۔ زبان دا میں اچھا ایس لئی۔ چل سدھی ہو کھلو تے گھر دے کم کیتے نیں کہ نہیں؟ سارے کرتے۔ سارے گھر دے کم کرتے؟ سارے کرتے۔ میرے کمرے دی بیڈ شیٹ چینج کیتی اے؟ کرتی اے۔ تے اندر ٹشو رکھ دتے نیں؟ رکھ دتے نیں۔ ایویں نہ ساڈی لڑائی چ وڑ۔ ہاں۔ وڑ۔ ہاں۔ دفع ہو جا اندر۔ میں صفائی کر کے، سارا کجھ کر کے تے رونگ لے کے تہاڈے نکاں وچ تن کے، کناں چ تن کے، منہ چ تنن واسطے رکھ دیا۔ نہیں، ایدھر آ، نہیں، میں لیلن دے بچے جمن والی اے۔ یار۔ اک منٹ۔ اینوں نہ جان دے، ایتھے ای مک۔ بے وقوف اے توں۔ ایہہ ویکھ، ایتھے پڑھی لکھی بندی اے، تیرے نال دیاں کڑیاں نرساں ہوندیاں ہسپتال چ۔ اچھا۔ ستے پئے مریض دا کیلا کھائیاں۔ اوہ تے ہوش ای بعد چوں، جدوں خرمانیاں نوں ہتھ پیندا اے۔ اچھا، چلو صحیح اے صاحب جی۔ ایس گلوں تیری بھین ٹھیک ای۔ تیری بھین ٹھیک ای ایس گلوں۔ کی؟ کیلا وی کھائی جانیاں، خرمانیاں وی، بدام وی رگڑیاں نیں۔ نہیں نا، میں معصوم ہوں۔ ہاں، تیرے ورگیاں معصوماں نوں میں جاننا۔ لاہور دفتراں جاب کردیاں، صبح 8 وجے توں 12 وجے تک، یس سر، یس سر، رات 12 وجے بعد، بس سر، بس سر، بس سر۔ ایڈی توں معصوم اے۔ چل اندر۔ اچھا، نہیں، میں پھر چل اندر۔ او دفع ہو جا۔ اندر۔ توں وی۔ ہاں۔ توں ایتھے کی کر رہیا، کمزور چوہی؟ کمزوری نے کی بھین کڈھی ایہدی۔ ہاں۔ حالت تے ویکھو ذرا۔ آ پرسوں کل سارے نے کیلا چھلیا تے کھلیاں پے گئیاں۔ پرسوں میں ایہدے گھر گیا۔ اچھا۔ تے کچھا پا کے، تیل ملا کے دو مکھیاں بہائیاں، اک ایدھر، اک ایدھر۔ میں کہیا خیر اے؟ کہندا لتاڑا کرا رہیا۔ میری کمزوری نے بھین کڈھی، ایہدی محلے والیاں نے کڈھی۔ پرے کر۔ ایڈا ماڑا۔ آ، تہاڈے ول گیا تے فیر اوس توں پہلے ایڈا تگڑا۔ او تیری امی کہندی، چھڈنا ای اودوں جدوں بھائی کتھے چلنا۔ گل سن۔ او سالے دا منہ ویکھ، ایہہ اوہ منہ اے، صبح صبح بڈھیاں نہیں گلاں کردیاں۔ آؤ نی بھینو منہ ویکھن چلی۔ ایہہ اوہ منہ اے، اوہ تھڑے تے بہہ کے دوست نہیں گلاں کردے، اینوں منہ نہیں لانا۔ ایہہ اوہ منہ اے، ماں پیو نہیں کہندے، ایہہ وکھرا منہ وٹی پھردے۔ اس گل توں۔ ایہہ اوہ منہ اے جیہڑا اچانک زپ چ آئی جاندا۔ او توں ہٹنا کہ نہیں؟ میں ہلے ودھنا اے۔ ودھنا۔ میری گل اوتھے اک ای، کمزوری نے بھین کڈھی اے۔ غور کرو۔ آ کر رہے نیں۔ میری کمزوری نے کڈھی، تیری ہمسایاں نے کڈھی اے۔ تیری بھین، ایہہ اوہ منہ اے جیہنوں دکاندار دوروں ویکھ کے کہہ رہیا ہوندا اے، پچھلے دتے نہیں، فیر منہ چک کے آ رہے۔ چل۔ مالکاں اگے زبان چلانا۔ ایہہ اوہ منہ اے جیہنوں پچھلا بندہ کہہ رہیا ہوندا، منہ دے اگے کر۔ ایہہ اوہ منہ اے جیہنوں سکی بڈھی کہہ رہی ہوندی نھیرے چ، او منہ والے پاسے تے آ۔ او کسے ڈومیسٹک ہو، او کسے ڈومیسٹک کھوتی دے بچے۔ ہٹ۔ ایہہ اوہ منہ اے، چنگچی تے ست سواریاں بیٹھن، او ڈرائیور دے پچھے بیٹھی سواری نہیں کہندی، ایتھے لاہ دے۔ نی دیا بچیا۔ ایہہ اوہ منہ اے جیہڑا کماداں توں نکلدا اے، ایدھر۔ سکی بڈھی دا پرچہ کراتا، ایہہ مینوں مزہ نہیں آندا۔ اوہنے الٹا کراتا، اوہنے کہیا پورے قصور نوں آندا، نکھتی دے تینوں ای نہیں آندا۔ دو دوست۔ انج گل نہیں کرنی، منہ تے کرا۔ سالے دا نواں نواں ویاہ ہویا تے اپنی بڈھی نوں ہیرا منڈی لے کے پھر رہیا۔ میں کہیا خیر اے؟ کہندا فران ٹران نہیں لیایا، کنٹری کوٹ کھلان آیا۔ بندہ ایہنوں پچھے کس منہ نال گل کیتی؟ ایس منہ نال۔ ایڈا کمزور سالا۔ لوکاں دے جدوں گھر بچہ ہوندا، ماواں لاڈ کردیاں، پیار کردیاں، اوہنوں پیمپر لاندیاں۔ جدوں ایہہ جمیا سالا، ایہدی ماں نے ایہنوں پیمپر نہیں لایا، سنی پلس لایا۔ سہاگ رات نوں ایہنوں گولی کھوائی، سارے ہی آکڑ گیا۔ بکواس کر رہیا اگوں۔ سکی، ہاں، کر۔ کر۔ بندہ کہوے نا کہ یار اسلم نوں جاننا ایں؟ کہندا نہیں۔ کہندا تصویر وکھا۔ اوئے آہو، ایہی منہ ای۔ اپنی بڈھی نوں موٹر سائیکل تے بہا کے لے جا رہیا۔ میں کدھر چلاں؟ اپنی نوں لجانا، تیری تے متھے نہیں لگدی۔ میرا تے ویاہ ہی نہیں ہویا۔ اوہ بھین پیش کر جیہڑی لکھی اے۔ ساڈے کول بھین ہی کوئی نہیں، اکو خسرا سی، ویچ کے آٹے دا توڑا لے لیا۔ پیش اوہ کرے جیہدا منہ اے۔ تیرا کی اے؟ میری کونی اے۔ کونی اے۔ ویکھنی کہ لینی او؟ عام ویکھو کمزوری نے کی بھین کڈھی اے۔ ہاں جی۔ عام بچہ پیدا ہوندا، ڈاکٹر آؤندے، نرس آؤندیاں، محنت مشقت ہوندی اے۔ جدوں سالا ایہہ جمیا، ایہدی ماں نے چیکاں ہی اینیاں ماریاں، دائی نے اوہنوں جتیاں ماریاں۔ اوہنے کہیا نہیں ایہہ چیکاں انج مارنی جیویں انڈرٹیکر جمنا، ایہہ کی جمے ملپ جیہا۔ ایہہ اوہ منہ اے، استاد مکینک اپنے شاگرد نوں نہیں کہندا، اوئے انج نہیں سمجھ آنی، او ٹرک دے تھلے منہ واڑ۔ ٹرک دے تھلے توں کیہڑی بھین دتی مینوں؟ بے ٹائمی بھین نہ پیش کر۔ چلو ڈرامہ بولو۔ ہاں، کدھر اے اوہ سلنڈر خان؟ سلنڈر خان مینوں کہہ گیا سی کہ میں شامی 4 وجے آ جاں گا۔ اچھا۔ شاید اپنے تمبو چ آ گیا ہوئے۔ اوہ ایتھے کیوں نہیں آیا؟ پنج چھٹیاں ہو گئیاں۔ میں تہاڈے لئی چائے بنانا۔ چائے بنا۔ تے تسی سلنڈر خان نوں پچھ لو کہ کیوں لیٹ آیا اے۔ ہاں، رس نال لے آ۔ ٹھیک اے۔ کیک رس۔ ایہہ اوہ منہ اے، فٹے منہ۔ اج سلنڈر خان نال اے، میں اوہنوں پچھ لینا۔ میں اندر جا کے۔ نہیں پچھانیا۔ نہیں پچھانیا؟ نہیں۔ اک منٹ۔ جی۔ ہن پچھانیا؟ بالکل نہیں۔ آہ ہن تاں تہاڈے اگوں لنگھیا۔ اگوں لنگھن نال بندہ پہچاندا اے؟ ہاں۔ میں تہاڈے گھروں کئی واری لنگھیا۔ مینوں تے نہیں تسی رشتہ دتا۔ چاچا جی۔ چاچا نہیں کہی دا ہوندا۔ بھائی جان۔ بھائی جان نہیں، پائی جان۔ کھول دیو، کھول دیو۔ میں کہہ رہیا ایہہ بھائی جان اے۔